شروع ہو گئی. اللہ دے گھر بیٹھے نے بنت علی جناب حضرت سیدہ طیبہ ثانی زہرا حضرت سیدہ زینب پاک سلام اللہ علیہا بنت حضرت مولا علی علیہ السلام فرمے دیا نے سجاد پتر جی پھپھی ماں فرمایا مغرب دی اذان پڑھ. نماز دا ٹائم ہو گیا ہے اذان پڑھ. سید دیاں اکھی وسیاں ساون دے بدلا وانگو پھپھی ماں فجر دی اذان آئی. اگے ٹھیک چل رہے سی بھائی. میرے ویر علی اکبر پڑھی آئی اذان. چاچو غازی پڑھی تکبیر. میرا بابا حسین مسلح تے آ. اسا سارے پیچھے پڑھی نماز. ہن میں اذان بھی پڑھ دینا تکبیر بھی پڑھ دینا. کون ہے جڑا میرے پیچھے کھڑا ہو کے آنکھیں پیچھے امام دے؟ اللہ اکبر. بنت علی فرمے دیا نے بے فکر ہو جا تو مصلی تے کھڑا ہو. علی دیاں دھیاں تیری اقتداء وچ نماز پڑھ سن زمانے نو پتہ لگ جاوے بھاویں گھر لٹ گیا ہے نماز پڑھندی رہی ہے. کیا بات ہے تہاڈی. میرے بھرا ذبح ہو گئے نماز پڑھندی رہی. بچے بچھڑ گئے نماز پڑھندی رہی. میں زمانے نو دسنا چاہنی ہاں نماز بچاون والے اسی نماز بچاون والے علی دی اولاد نماز بچاون والی ابو طالب دی اولاد. توجہ ہے کہ کوئی نہ؟ نماز پڑھندی رہی بھاویں کربلا دا میدان بھاویں شام دیاں تنگ گلیاں ہیں تسی وسدے رہو. نماز مغرب ہو گئی عشاء ہو گئی. نماز فجر 11 محرم دی پڑھی گئی ہے. سید پھیرے سلام. ہن دل تے ہاتھ رکھ کے سننا ہے. ادھر سلام پھیرے آئے ادھر ظالماں پیراں وچ بیڑیاں پا لئیاں ہتھاں وچ ہتھ کڑیاں پا لئیاں گلے وچ زنجیراں دا توکے. مسلمانوں کربلا مولا تو شام 1445 میل دا سفر ایڈا لمبا سفر حسین دے بیمار پتر رکو دی حالت کیتا ہے. کوئی مٹھی مٹھی سمجھ آ رہی نے بھی نمازاں کیویں بچیاں نے اے دین کیویں بچیا ہے. جدو نماز دا ٹائم ہوندا نا تے آپ فرماندے ہیں ظالمو رک جاؤ مینوں پانی دو میں وضو کراں. نماز دا ٹائم ہے آندے اجازت نہیں. آپ فرماندے ہیں تیمم کر لو آندے اجازت نہیں. آپ فرماندے ہیں چلو رک جاؤ میں نماز پڑھ لواں اجازت نہیں. آپ فرماندے ہیں چلو تھوڑی جی رسیاں ہی ڈھلیاں چ کرو آندے اجازت نہیں. ٹردا بھی چل نماز پڑھتا بھی چل. پھر سید جسے ایک کے قدم سے پڑھے نا سبحان ربی اللہ ذرے ذرے کیوں آواز ہوندی آئی انتا سید الساجدین. تہاڈی کیا بات ہے انت زین العابدین. ایڈی اوکھی نماز بچی ایڈا اوکھا دین بچی. اللہ اکبر. 11 محرم دی فجر شہداء دے سر ونڈے گئے. سفر شروع ہو گیا جی. اگے کسی نو 1 کسی نو 2 کسی نو 4 کسی نو 10 کسی نو 12 مختلف قبیلیاں نو شہداء دے سر ونڈے گئے. جے تسی جاگدے پہنے تو میں ایک لفظ آکھا سارے سر شہداء دے 10 محرم نو جسمہ تو جدا نہیں ہوئے. کئیاں دے سر انہاں نے 11 محرم نو جسمہ تو جدا کیتے نے. انہاں شہزادہ علی اصغر بھی شامل ہوئے.
اور انہاں بغیرتی دی حد کیتی. ماواں ویندیاں رہیاں پتراں دے سر جسماں تو جدا ہوندے. وڈے جگرے والیاں بیبیاں وڈے صبراں والیاں ماواں ہاں. ونڈے سارے انہوں نے قبیلے نو. جی میری بولی دی سمجھ آ جاوے تو میں جملہ آکھا چاہ تے حسین دے قتل تے رہ جاندے تے کافی نہیں آ. کیڑا جرم ہے اس گھر دا جو قتل حسین تے بھی بس نہیں کی تھی. میری بات میں تو اتفاق کرنا جیڑی بھی دشمنی ہوئے نا دشمن نو قتل چ کرے فیر مارے یا کسی ہور شے نال قتل کرے جدوں ویندا نا بھی میرا دشمن مر گیا پھر وہ دی لاش دے قریب نہیں جاندا. انہاں بغیرتیاں نو ایڈی دشمنی آئی سر لا کے بھی گھوڑے بھجاندے رہے. توجہ ہے یا کوئی نہ. حسین کیڑا ایڈا جرم کیتا ہا. بہناں ویندیاں رہیاں بھراواں دی لاشاں تے گھوڑے دوڑدے رہے. ماواں ویندیاں رہیاں پتراں دی لاشاں تے گھوڑے دوڑدے رہے. اللہ اکبر. ایتھے ایک جملہ مینوں آکھن دیو. ہر شہید دا سر انہاں کمینیاں خنجر نال تلوار نال جسم تو جدا کیتا ہے. جوید بھائی قاسم وہ شہزادہ جدا سر گھوڑیاں دے سنبا نال جدا ہوئے. اللہ اکبر اللہ اکبر. وہ شہزادے دا ذکر آ گیا. جوید بھائی راضی ہو جائے گا. چوں لینا تو تسا راضی ہو جانا. میرا مضمون لمبا ہے کہ شہزادہ قاسم ابن امام حسن علیہ السلام کا سب نازک کتنا شہزادہ 13 سال دی عمرے تے روٹی پھوپھیاں کھوائندیاں. 13 سال دی عمرے تے سونا ماں دی جھولی ہے. ایک دن کوشش کی تھی شہزادے نے. بھائی مبشر صاحب اللہ تعالی سفر قبول کرے. کوشش کی تھی کہ میں اپنے ہاتھ نہ روٹی توڑا. ایک لقمہ توڑیا. پتہ نہیں تسی کی محسوس کر سو سن کے. ایک لقمہ توڑیا تے ہتھاں تے زخم ہو گئے. اتنا نازک ترین شہزادہ. اللہ اکبر. گھوڑیاں دے سنبا نال سر جسم تو جدا کیتا گیا. ہر شہید نو چاہیا میرے حسین کندھے نہ لا لے. جدا اے شہزادے نو چاہیا گنڈ بن کے. اللہ تواڈے اتھرو قبول کرے. بھائی گنڈ سر تے رکھیے میرا دل آندا ہے. فرشتے آندے ان مولا اج دمبا کیوں نہیں آیا. یتیم بھتیجے دی لاش گنڈ بن کے سر تے گل کرن لگا. بنرے دی تے جائے خون دی مہندی لائی. جیندی لاش انوکھے رنگ دے وچ شارت گرم تو چائی وسدے رو. لفظ بڑے اوکھے نے دل تے ہاتھ